السلام علیکم۔ اج ای میں سویرے سودا لے کے آیا تھوڑا جیہا ایتھوں کریانے توں، تے ایہہ ذرا تھوڑیاں جیہیاں چیزاں جیہڑیاں ناشتے والیاں ہوندیاں نیں، ایہہ ذرا سن لو۔ دودھ اولپر 1.5 لیٹر، 330 روپے لیٹر اور مزید ودھن دی توقع ہے۔ بریڈ 130 روپے، چینی ادھا کلو 50 روپے دی اور انڈے جیہڑے نیں اوہ 140 روپے دے۔ اور پتی جیہڑا میڈیم سائز پتی دا پاؤچ ہے ٹپال دا، یعنی اوہ سب توں مہنگی پتی وی نہیں، یلو لیبل وی نہیں، ٹپال دا پاؤچ جیہڑا ہے میڈیم سائز، سمال توں تھوڑا جیہا وڈا، اوہ 650 روپے دا۔ ہن ایہہ جیالے تے پٹواری اور ایہناں دیاں قیادتاں ایہہ سمجھ رہیاں نیں کہ عمران دیاں ویڈیوز جیہڑیاں نیں یا آڈیوز ریلیز کر کے ایہہ کوئی سیاست کر لین گے۔ میں کہنا جو حالات تسی بنا دتے نیں، ایہدے توں بعد تے عمران گلیاں چ ننگا وی پھرے گا تے اوہنوں ووٹ پے جائے گا، تہانوں نہیں پئے گا۔ ہر چیز جیہڑی اے اوہ 3-4 مہینے یا 5 مہینے جنے وی ہوئے نیں اس حکومت نوں آئے، اوہ اینی کو زیادہ ایہہ تھوڑے جیہے عرصے چ مہنگی ہو چکی اے کہ بس ہن ایہہ ای اے کہ انتظار اے کہ عوام دی بس کدوں ہوندی اے اور کدوں کنٹونمنٹس تے اور سرکاری دفتراں تے چڑھائی کردی اے، کدوں زومبیز طرح اٹیک کردی اے۔ اور اوہ کرن گے تے فیر ایہہ کہن گے جی ایہہ زومبیز نیں۔ زومبیز، تسی بھکھا مارو گے لوکاں نوں تے ایہہ اوہ چیزاں نیں نا جیہڑیاں بنیادی ضروریات نیں، یعنی روٹی 15 روپے دی سادی روٹی، 25 روپے دی سادی خمیری روٹی، ایہہ اوہ چیزاں نیں جنہاں توں بغیر رہ نہیں سکدا کوئی۔ اور اوہ تسی ریچ توں باہر کر دتیاں نیں عام آدمی دی۔ ایہدے نال تسی کی اچیو کرو گے؟ لعنتاں توں سوا اس وقت پیپلز پارٹی اور نواز لیگ کی حاصل کر رہیاں نیں؟ ایہہ غریباں دی جماعت پیپلز پارٹی، ایہناں دی نک تھلے سارا کجھ مہنگائی ہو رہی اے اور ایہہ چپ اے بلاول۔ ایہہ کس بنیاد تے اپنے آپ نوں لیڈر منوائے گا؟ سو ایہہ جنی وی اخیر ہوئی کھلوتی اے، ایہدے توں بعد کوئی توقع نہیں کہ ایتھے کوئی قیادت آ سکدی اے اور ورتھی قیادت آ سکدی اے۔ دیکھو جی، میاں صاحب چنگے بندے نیں، معصوم ہون گے۔ اوہناں نوں لوکاں، پہلے تے ضیاء نے، فیر لوکاں لیڈر بنا چھڈیا پٹواریاں نے، اور پٹواری ہالے تیکر 1985 والے مائنڈ سیٹ توں ای باہر نہیں نکل پا رہے۔ میری اکثر گل ہوندی اے دوستاں نال جیہڑے ساڈے ویر نیں نون لیگ والے، اوہناں the mind seat اج وی اوہی اے، اوہ غیر جماعتی اسمبلی والا۔ اوہ اک نظریاتی جماعت اج تیکر نہیں بن سکی۔ اوہ مریم نواز بار بار کہندی کہ جی نواز شریف نظریہ اے۔ اوہ نظریہ کیہڑا اے جی؟ نظریہ ہے ای کوئی نہیں۔ اسی تاں اج تک نہیں لبھ سکے نظریہ کیہڑا اے میاں صاحب دا۔ سو اوہ لیڈر بن گئے نیں دھکو دھکی، لیکن سیاستدان نہیں نیں۔ لائک وائز عمران خان لیڈر بنا دتا گیا اے، ایہناں دے ردعمل چ بن گیا اے، ورلڈ کپ جتن دی وجہ توں بن گیا اے یا کسے وی وجہ توں، لیکن اوہ وی سیاستدان نہیں۔ آصف زرداری صاحب زیرک سیاستدان نیں، لیکن لیڈر نہیں نیں۔ اوہ لیڈ نہیں کرنا جاندے، اوہ پاپولر پالیٹکس نہیں جاندے، اوہناں پیپلز پارٹی نوں سندھ تیکر محدود کر دتا اے۔ سو ایہہ اینی زیادہ نااہلیاں نیں۔ اگر کوئی، میں سمجھنا، کوئی جینوئن لیڈر پاکستان دی تاریخ چ گزریا اے، اوہ صرف اک، اور اوہ عورت محترمہ بینظیر بھٹو شہید، اوہ اک لیڈر سی، ورتھی لیڈر سی۔ اوہدے چ اوہ سیاستدان وی سی، اوہ لیڈ کرنا وی جاندی سی، اوہ ویژنری وی سی۔ میں تاں بھٹو صاحب توں وی بہت اچا رینک کرنا محترمہ نوں کہ اوہ بہت ذہین خاتون سن۔ ساڈی بدقسمتی کہ اوہ شہید ہو گئی اور اوہ چلی گئی، لیکن ہن اوہ گنجائش ای کوئی نہیں پیدا کر رہیا۔ اوہ آڈیو لیکس نال سمجھ رہے نیں کہ انج اسی ریڈیکیول کر کے اک بندے نوں اسی، ہاں، پاکستانی معاشرہ لبرل ضرور ہو جائے گا ایہدے توں بعد، لیکن ایہہ سوچنا کہ تہاڈی اس موجودہ کارکردگی دے نال کوئی اوہنوں چھڈ کے تہانوں ووٹ دے دے گا، تے ایہہ بڑی مشکل جیہی گل اے، اوکھی جیہی گل اے۔ میدان چ ہور کوئی وی نہیں ایسا جیہنوں عوام، میں تاں عوام نوں وی بے شعور ای کہاں گا۔ ایہناں لیڈرشپ دا چناؤ اکثر ای غلط کیتا اے۔ شاذ و نادر ای کدی کسے ورتھی بندے نوں، کسے وژنری بندے نوں ایہناں لیڈر دے طور تے منتخب کیتا۔ ایہناں نیرو مائنڈڈ اپروچ جیہڑی اے، گھر ٹھیک نہیں ساڈا، فلسطین دے نعرے تے، کشمیر دے نعرے تے لیڈر چنیا جاندا اے، اسلام دے ناں تے لیڈر چنیا جاندا اے، اوس اسلام دے ناں تے کہ جتھے عرب ممالک تہانوں شریعت دین نوں تیار نہیں نیں، ایرانی تہانوں اپنے برابر نہیں سمجھدا، عرب تہانوں اپنے برابر نہیں سمجھدا، اوتھے تسیں خواہ مخواہ، توں کون میں خواہ مخواہ، پاکستانی مسلمان خواہ مخواہ ایہہ اسلام دا ٹھیکیدار اے۔ پاکستانی لبرل، ساڈا پنجابی دیسی لبرل، سیلف پٹی دا ماریا، ایہہ بلوچاں دے حقوق دا گل کرے گا، ایہہ پشتوناں دے حقوق دا علمبردار، ٹھیکیدار، ایہہ سندھیاں دے حقوق دا ٹھیکیدار، ایہدا گھر ٹھیک نہیں۔ تسیں اپنے گھر دے نہیں، تسیں باہر دیاں دے کنج ہو سکدے ہو؟ ایہہ گل تے سندھیاں نوں، پشتوناں نوں تے بلوچاں نوں میرا خیال اے سمجھ ہووے گی۔ جے نہیں تے اوہ سمجھ لین کہ جیہڑے اپنے گھر دے نہیں، جیہڑے اپنی ماں بولی دے نہیں ہوئے اج تیکر، اوہ باہر دیاں دے کنج ہو سکدے نیں؟ بہرحال جی، اج مہنگائی دی گل سی اور مینوں ایسے چیز دی اڈیک اے کہ کدوں ایہہ قوم جیہڑی اے، ایہہ زومبیز بن کے ٹٹے گی استحصالی طبقیاں دے اتے، ڈی ایچ اے دے اتے، ایہہ حکومتی ریاستی اشرافیہ دے اتے، جیہڑے مقتدر حلقے نیں اوہناں دے اتے، اور کدوں ایہہ اپنے حق واسطے نکلے گی، کدوں ایہہ جانوراں طرح اسیں ست بندے مہنگائی خلاف احتجاج کر رہے ہوندے نیں تے اوتھوں ہزاراں جانور جیہڑے نیں موٹر سائیکلاں تے لدے ہوئے، مطلب دو بچے اگے بیٹھے نیں، بیوی پچھے بیٹھی، اوہ اک اوہنے کچھڑ چکیا، لنگھے جا رہے ہوندے نیں، لیکن اوتھے کھڑے ہو کے مہنگائی دے خلاف احتجاج نہیں کردے۔ اوہ احتجاج جا کے کردے نیں گھر، گھر دے جیاں نال، ویکھو جی کنی مہنگائی ہو گئی، یا کوئی فوتگی ہو جائے یا کوئی ویاہ شادی ہووے، لیکن اوہ اوتھے نہیں کھلوندے جتھے اسیں اوہناں دے حقوق واسطے کھلوتے ہوندے آں۔ ایہہ جانوراں آلی صفت جدوں ختم کرن گے پاکستانی، خاص طور تے پنجابی، اودوں ساڈے حالات بہتر ہونے شروع ہون گے۔ ایہہ ریاست ہن میک اور بریک دی صورتحال نوں فیس کر رہی اے۔ رب ایہنوں بچائے، رب ساریاں نوں بچائے، اوہناں اوکھیائیاں توں بچائے، کیونکہ ہن کوئی چیز واضح نہیں رہے گی، کوئی باقی نہیں رہے گی۔ مینوں نہیں پتا کہ اک عام آدمی جیہڑا اے، جیہڑا راشن وی نہیں لین جوگا، جیہڑا 30، 40 ہزار یا 50 ہزار مہینے دا کماؤندا اے، یا اکثریت تہانوں پتا اے اس توں گھٹ ای کماؤندی، اوہ کنج گزارا کر رہیا اے، اوہدی کنی سیلف اسٹیم، سیلف رسپیکٹ ایہدے نال مجروح ہو رہی، لنگر خانیاں تے روٹی کھا کے تے ہیلتھ کارڈاں تے علاج کرا کے۔ کی اسیں قوم نوں دے رہے آں، کی بنا رہے آں؟ برٹش سامراج نوں اسیں 24 گھنٹے گالاں کڈھدے آں، شاید اوہناں وی ساڈی عزت نفس اینی مجروح نہیں کیتی ہوئے گی اک عام آدمی دی، اک عام پاکستانی، سندھی، بلوچ، پشتون تے پنجابی دی، جنی ایہہ 75 سالاں توں سو کالڈ آزاد ریاست کر رہی اے۔ رب راکھا۔